جایا حضور میاں صاحب فرماندے نے جسنو عشق اے کسے دایو وے تس دے عیبی نہ دس دے اے سخنا دے جو عاشق بندے اے عیب نہ ٹونڈنی اسی دے شمع کول رہ کے جڑے رہن زندہ ایہو جے پتنگاں دی لوڑ کوئی نہیں جڑے حداں شریعت دیاں توڑ دیویں اے ہو جے ملنگاں دی لوڑ کوئی نہیں ولی نگاہ نال سب کچھ تقسیر کردا اونوں صفات جنگاں دی لوڑ کوئی نہیں غازی عشق بلال جیا چاہیدا اے میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں حضور میاں صاحب فرماندے نے عاشق بنن اے سکھالا نائی ویکھانو پتنگ دے اے خوشیاں نال جلن وچ تے موتوں ذرا نہ سنگ دے این عشق تیرا نہ ٹری بابا بلے شاہ صاحب فرماندے نے کہ عشق کی چیز بندے ایک ہی ہو جا پینڈا ہے سوچ کے این عشق تیرا نہ ٹری ایتاں در در بھیک منگاو سیا زری پشاکاں لوا کے تے ڈیرے جنگلاں وچ لواو سیا ماں باپ نہ اوتھے یاد ویسن ایسی اوش آواز پلاو سیا بلے شاہ اوکھا پیندا عشق والڑا ایتاں کنجری بانگ نچاوسیا حضور میاں صاحب فرماندے نے پکا پیر اے تری جے ترنا تلک نہیں مت جاوے جو سر بازی لاوے تے قربان سرکار فرماندے نے پل سرات حضور میاں صاحب نے عشق دی مثال دیتی ہے کہ کیا چیز ہے سرکار فرماندے نے پل سرات اے عشق دا پینڈا بیٹھو ہووے جے شاہ نائے تگے بیٹھا ہووے جے شاہ نائے تگے بلا لا کے یار سنگار نچے پتھر پگل کے کیوں نہ میں جدو یار دے سامنے یار نچے او بے تار تے نا چوندا او تار کہاں دا جیڑا بے تار نچے شامی کی اگے بلا
نچیا سی اگے بلے دے کئی ہزار نچے حضور میاں صاحب فرماندے نے پل سراتی اے عشق دا پینڈا سو جانے جو ٹردا اے آس بہشتی دلیری دے دا تنرگ بچوڑا کردہ این عشق جنانو لگ جاندہ تے او سکھ جاندے نی وانگ کنیاں دے پیر واری شاہ سرکار فرماندے نے عاشقاں دی پہچان این عشق جنانو لگ جاندہ تے او سکھ جاندے نی وانگ کنیاں دے کچھ سکھ جاندے کچھ مک جاندے نال خلقت دے تنیاں دے کسے عشق دا نام بدنا کیتا کچھ سڑ گئے نی وانگ پروانیاں دے وارث شاہ عشق دے بچے نہیں چھٹ دے چھٹ جاندے نہیں کدی جیل خانے آدے قربان جائیں حضور فرماندے نے چام چڑی دے اے بخرے یارا سورج موتی کلونا اے بے قدرانو یوسف مصری او دسے کیوں کر سونا تے سرکار فرماندے نے جے لکھ زو دلوں نماز تو پڑھدا نائی بابا بلے شاہ صاحب فرماندے نے کہ نماز کیڑی بندے نے پڑھنی چاہیے دلوں نماز تو پڑھدا نائی تے جئی نیتی جئی نا نیتی گٹے گوڈے مل مل تو نے تیرے اندروں گئی نا پلیتی دنیا دے دکھلاوے خاتی ایویں پج پج وڑنا مسیتی بلے شاہ چلی اوتھے پڑیے جنہ کدے قضا نہیں کیتی حضور میاں صاحب فرماندے نے جے لکھ زو دی اے عبادت کریے بن شکوں کس کاری